ابو بکر صدیق نے خلافت غصب کر لی. حضرت عمر پاک نے جناب والا سیدہ فاطمہ الزہرا سلام اللہ تعالی علیہ آپ دے اتے ظلم کیتا اور لوگ آندے نے کہ پہلا نمبر علی المرتضیٰ دا. میں عرض کرنا وہاں پہ کہ حضرت ابو بکر صدیق، حضرت عمر فاروق، حضرت عثمان غنی آپ دی خلافت مولا علی پاک رضی اللہ تعالیٰ عنہ آپ دی مرضی دے نال، اور حضرت علی پاک نے حضرت ابو بکر صدیق دی بیعت کی تھی. حضرت علی پاک نے حضرت عمر فاروق دی بیعت کی تھی. حضرت علی پاک نے حضرت عثمان غنی دی خلافت انہوں قبول فرمایا. اگر ابو بکر دا دور آیا تو مشورہ دین والی ذات مولا علی دی. ایک کری کہو سبحان اللہ. اگر جناب صدیق اکبر دا دور آیا تو مشیر اعلیٰ حضرت علی المرتضیٰ. اگر حضرت عمر فاروق دا دور آیا تو مشورہ دین والی ذات مولا علی دی. اور اگر حضرت عثمان غنی دا دور آیا تو مشیر اعلیٰ جناب حضرت علی المرتضیٰ. اس واسطے آپ نے فرمایا اونا نو مشورہ دین والی ذات علی دی سی، اونا دا مشیر علی سی. اس واسطے فتوحات ہندیاں رہیاں. آج علی دا مشیر جیڑا ہے وہ تواڈے ورگے لوگ ہو گئے نا، لہذا اسی فتح نہیں کر سکتے ہونا.